پاکستان آرمی دا ببر شیر۔ آہا، کلب دی امن جی۔ بسم اللہ جناب، فوجی عاطف گوندل، پکا جرانہ، علی وڑائچ صاحب، فخرے کٹھالہ چنا۔ آئے کلب پائی جی راجہ داؤد سرور صاحب، نعیم خان پٹھان صاحب، علی وڑائچ، فخرے کٹھالہ جناب، پاکستان آرمی دے ببر شیر۔ آئی جی، آئی ٹیم آئی۔ جلال خان صاحب، بڑی مہربانی، فخرے چون، اپنی آمد تے، مہماناں دی آمد تے 1000 روپے۔ حوصلہ افزائی چوہدری یاسر صاحب، بڑی مہربانی، شکریہ۔ چوہدری فرحان راجہ صاحب آ جاؤ جی، چوہدری فرحان راجہ صاحب آ جاؤ، چوہدری خالد راجہ صاحب اور جناب چوہدری زبیر راجہ صاحب، تسی وی آئی پی سٹیج تے آ جاؤ جی، آ جاؤ، اگے بندے پاؤ۔ چوہدری ارشد خان صاحب، فخرے گوجرا ویلکم، خوش آمدید جناب دی مکمل ٹیم نوں ویلکم۔ فوجی عمران، فخرِ آزاد کشمیر، موہڑہ سیداں، ویلکم، دھن واد۔ ریکارڈنگ میچ تے لانی۔ اوتھے بہو، پچھے بہو۔ تھلے بہہ جا۔ انتظار دیاں گھڑیاں ختم جی۔ آہا، آئے جی آئے، کھلاڑی آئے جی۔ ماشاءاللہ، بلال محسن ڈھلوں، رفاقت گجر، مرزا خان زندہ باد۔ وقار صاحب، سخاوت رندھاوا، انٹرنیشنل کھلاڑی۔ آئے ہائے، بلال محسن ڈھلوں، وقار صاحب زندہ باد، سخاوت رندھاوا، مانی مانی۔ ہائے ہائے، سبطین خان، ملک ارشد بوٹا زندہ باد، دھن واد۔ آہا، کلب دی امن جی زندہ باد۔ اپر راؤ صاحب، بابر جٹ صاحب، مرزا خان صاحب، عبداللہ گجر صاحب، غلام دستگیر صاحب۔ کیا بات ہے، بلال محسن ڈھلوں، انٹرنیشنل کبڈی سٹار، وقار صاحب، مانی ملی، سخاوت رندھاوا، کیپٹن رفاقت گجر، مقابلے واسطے سندھو کبڈی کلب دا۔ ویلکم جناب، خاص طور تے کبڈی شان پنجابیاں دی۔ بالکل جناب، اک ہی ہویا۔ ڈاکٹر کلثوم صاحب، ویلکم۔ دینا وی پیا، دے چھڑاں اک واری۔ قطرہ قطرہ، قطرہ قطرہ کلثوم، بالکل اوہدے تے وی لائیو چلے گا۔ کبڈی شان پنجابیاں، کبڈی شان پنجابیاں تے وی بالکل لائیو پوری ٹیلی کاسٹ ہوئے گی۔ پورا دھن، پوری دھن دھن کران کے بلے بلے ہوئے گی۔ ویلکم فوجی عاطف گوندل، فخر بارنوسہ، پاکستان آرمی جوڈو کراٹے دا چیمپئن، باکسنگ دا چیمپئن عاطف گوندل صاحب، فوجی صاحب، جیویں عاطف گوندل بھائی، جیویں فوجی توں مڑ کرنل جنرل، وت تختہ الٹ کے شاہ بن گئے۔ انج کھدے رہے جیویں جا کے رفتہ رفتہ ساہ بن گئے۔ فوجی عاطف صاحب دی آمد، پتھر جھلیندے رہے، پتھر عبادت گاہ بن گئے۔ ساڈے پاگل پن دے سجنے توں سارے مت بدلو خدا بن گئے۔ لو جی، ایڈا تگڑا میچ ایس ویلے، ایس ویلے کبڈی دے سٹار۔ قسم کیمرہ نہ ڈگے۔ ڈھلوں کیہڑے پاسے؟ جو اتھے بہنا تے جا بہہ جا۔ بسم اللہ جناب، چوہدری زبیر راجہ صاحب، رئیس صاحب پنڈوال، پی ٹی گرانڈ ماسٹر شاہ اللہ صاحب، فخر بانگڑ، چوہدری سعد اللہ صاحب دے والد محترم جی، ارشاد ناگر صاحب، ساڈی طرفوں السلام علیکم، دھن واد۔ صحیح ہے نا؟ کجھ وی نہیں، اک تو سٹار ہے۔ چوہدری گلشان ارشد صاحب، رئیس صاحب حاضر امریکہ، 500 روپے انعام۔ چوہدری فرحان راجہ صاحب آؤ جی، چوہدری زبیر راجہ، چوہدری خالد راجہ پنجاب پولیس، چوہدری شیخ طارق صاحب، رتو باری آفیسر پنجاب پولیس وی آئے، بھیا صاحب ویلکم۔ آ جا، کوئی نہیں یار، بہہ جا۔ نہیں چبھدا۔ بھائی جان، سپیشل گل سن لو، کوئی کیمرے والا نہیں، کھلاڑیاں دا اک اک بندے نوں اجازت ہے، کوئی باقی بندہ وچ گراؤنڈ دے نہ آوے۔ انتظامیہ دی طرفوں بڑا سختی نال اعلان ہے، بھائی جان، گراؤنڈ کوئی بندہ نہ پہنچے، میچ دا مزہ لو، میچ نوں انجوائے کرو۔ قیصر گجر صاحب، چوہدری عامر شہزاد لک صاحب، چوہدری عامر شہزاد لک صاحب کہندے، مرد نوں طعنہ، پیچ نوں پانا، لکڑ نوں فانا، ایہہ رگڑ کے دھر جاندے۔ پیا وچھوڑا، وگڑیا گھوڑا تے ریڑھ دا پھوڑا، ایہہ تنوں کجھ چھڈدے نہیں، ایہہ تنوں کجھ چھڈدے نہیں۔ چوراں دا لٹیا، پولیس دا کٹیا تے رناں دا پٹیا، تاب کتے آؤندے نہیں۔ عامر لک صاحب، بنارسی ٹھگ، سروں لتھی پگ تے ہاڑ دی اگ، ایہہ تنوں گلاں بریاں نیں۔ جتی تنگ، دمے دی کھنگ تے جوائی ننگ، رنڈی رونا ساری عمراں دا، رنڈی رونا ساری عمراں دا۔ لو، اج تگڑا میچ ایس ویلے بوتھ دی سرزمین تے سجیا میدان۔ بڑا تگڑا سجیا ہویا میدان، بڑا ودھیا میچ دو ٹیماں دے وچکار ہون جان ڈیا اے۔ انٹرنیشنل کبڈی ٹاکرا بول دی سرزمین اور اس گراؤنڈ نوں بڑے خوبصورت انداز نال سجایا۔ میں دسدا چلاں، جناب فیاض احمد گوندل نمبردار، چاچا جمال الدین گجر بابے سلمان کا، استاد خضر ایان، میاں حسن بوت والا اور جناب حاجی مصور بابے کا، سرور گجر، غلام سرور گجر بابے سلمان کا، شہروز گجر بابے سلمان کا، بلال گجر، انہاں بڑا ودھیا گراؤنڈ نوں سجایا، بڑی مہربانی، thank you so مچ۔ چوہدری خالد رانجھا، رئیس صاحب پنڈوال، آفیسر پنجاب پولیس، مہربانی۔ بھائی گراؤنڈوں باہر ہو جاؤ جی، گراؤنڈوں باہر ہو جاؤ بھائی، گراؤنڈوں باہر ہو جاؤ۔ اک واری جیہڑا انتظامیہ دے اچھے انتظام تے تاڑی نہ مارے، اوہ کبڈی دا شوقین نہیں۔ تاڑی ہو جائے کدی تاڑی ہو۔ تاڑی مارو، پانی آ گیا۔ بھائی جی، ایہہ ویکھیا سٹینڈ، سٹینڈ نہ لایا۔ سٹینڈ توں دور آ۔ بھائی جی، میں نا جس لیمو دی گل آئی سچ، میں چل اوتھے اپنے گھر ہی گل۔ تشریف فرما تقریب دے مہمان اعزاز صاحب جناب چوہدری عمر فیض گوندل صاحب، چوہدری جنید افضل گوندل صاحب، چوہدری فیاض گوندل نمبردار صاحب، چوہدری قیصر عباس گوندل صاحب، چوہدری عرفان گوندل صاحب، چوہدری نوید عمر گوندل صاحب، چوہدری مجاہد شہباز گوندل صاحب۔ گوندلاں توں جو ہاں سجن تے پیارے بہوں اے، کیہڑی تیرے نال لڑائی اے؟ کوئی جو کجھ کیتا دس تاں سہی تے میں کئی گل چمتائی اے؟ بوت آلیا میں نائی دے دیس دا نہیں بھلنی جیہڑی رکھا گل سمجھائی اے۔ جے لائی اے دل تے توڑ نبھائی اے، ول ونجن دی کر مدیائی اے۔ گوندلاں ویلکم، بوت آلیا ویلکم۔ کاشی گوندل کرکٹ پلیئر، شیری گوندل کرکٹ پلیئر، جناب تنویر بوڑا صاحب، ٹیم کیپٹن، بڑی مہربانی۔ ویلکم جناب چوہدری عمر فیض گوندل، 500 روپے حوصلہ افزائی، بڑی مہربانی۔ چٹ کبڈی باہر ہو جاؤ جی۔ تے مہربانی جناب محترم مدیر یوسف ابرار صاحب، رئیس صاحب ڈھوک داؤد، اپنی آمد تے میں اناؤنسر مختار انصاری واسطے 1000 روپے حوصلہ افزائی۔ جی ڈھوک داؤد آلیا، بھاویں سو لکھ سجن بے شک پئے ہوون، لکھ پار تاں ہوندا ای ہکا۔ بھیڑا سجن کھلار کے پتنا توں پچھوں مار چھوڑیندا ای دھکا۔ او بھاویں جتنے شہر مومن دے وتیے نوں چلدا کھوٹا سکہ۔ سب خیر تے شاکر خالی کرائی نوں، بھاویں انگل توں ہووے نکا۔ مہربانی۔ چوہدری عمر فیض گوندل، بڑی مہربانی۔ صاحب ابراہیم بھلو صاحب، مہربانی، thank you so مچ۔ ہاں، اطہر ماسکی صاحب اور صدر زندہ باد۔ آہا۔ چوہدری عمران گوندل صاحب، رئیس صاحب لیکن اپنی آمد تے۔ چوہدری عمران گوندل، رئیس صاحب کوٹلی قاضی، اپنی آمد تے میں اناؤنسر سے 500 روپے حوصلہ افزائی، مہربانی۔ کیا بات ہے جی۔ بھائی جان، بندے پچھے کر دیو، میچ اونے تک شروع نہیں ہونا جنے تک تسی پچھے نہیں ہونا۔ میاں حسن صاحب، تسی میرے کول آؤ جی، میاں حسن صاحب، تسی سٹیج تے میرے کول آؤ جی۔ لو، ایڈا سوہنا تگڑا میچ، سجیا ہویا میدان، سجیا ہویا سٹیج، ساڈے اچے اچے تے مکھ مہمان ایس ویلے ساڈی سٹیج دی زینت بندے ہوئے، ساڈی سٹیج دی رونق بندے ہوئے، زینت بندے ہوئے، تمام کھڈاریاں نوں ویلکم، دھنواد۔ لو جی، انٹرنیشنل کبڈی ٹاکرا بوہت دی سرزمین تے سجا میدان۔ چوہدری فرحان صاحب۔ ہیلو۔ اچھا۔ پچھاں کرنی یا کیمرے میں؟ چل بھائی، پہلی پئی کبڈی کھیڈ میدان دے وچ ہی۔ شانی بٹ حافظ آبادی، بہی کبڈی پاکستان آرمی چوڑیاں سنگتاں۔ اگے چار ایس ویلے جاپھیاں دی لائن وچ، چار مضبوط سٹاپ لائن۔ 2 نمبر توں بندہ لگا ودھ کے، لیکن کہندا نہ میں نمبر لے کے جاواں گا۔ استاد انصر اقبال گوندل پاؤنا، کاؤنٹ آفس منڈی بہاؤالدین، پی ٹی ارشاد اللہ باگٹ۔ چل بھائی، کبڈی پاؤن واسطے منڈا تیار بر تیار۔ بلال محسن ڈھلوں اور وقار سپ تے حمزہ گجر، ایس ویلے انٹرنیشنل جوڑا۔ او منڈا اپنی ٹیم وچ بن۔ ادھر آؤ جی، سٹیج تے آؤ جی۔ وقار سپ جی، سٹیج تے آؤ۔ جس بندے نوں میں سٹیج تے بلاواں۔ شکریہ جناب وسیم یوسف راج صاحب، عدیل یوسف راج صاحب، بڑی مہربانی۔ رئیس صاحب، دوست داؤد جناب نوں ویلکم، بڑی مہربانی۔ چل بھائی، اگلی کبڈی پاؤن واسطے منڈا تیار بر تیار۔ راجہ داؤد سرور دی بہی کبڈی کھیڈ میدان دے وچ ہی۔ پٹاں وچ جان سانوں ڈولیاں تے مان، چھل چھبیلے گبھرو نوجوان، لوکی ویکھ اچا چڑھ کے۔ ادھر آؤ جی وقار سپ صاحب، چوہدری عمر فیض گوندل اور جناب چوہدری جنید افضل گوندل، چوہدری یاسر گوندل، مانی ملی۔ آہا، آہا، مانی ملی راجہ داؤد، مانی ملی راجہ داؤد، مانی ملی۔ بندیاں دے لاگے ویکھاں کی بندا، کدی لیفٹ نوں لیکن اوئے ہوئے گلی تے ٹک ٹک ٹک۔ نمبر جاپھی دا، ادھر آؤ جی۔ چوہدری گلشان ارشد طارق صاحب، رئیس صاحب، ہال امریکہ میں، ادھر ویکھو جی، پنگا پے گیا۔ ہائے ہائے۔ ارسلان سندھو جی۔ چل بھائی، اگلی کبڈی پاؤن واسطے رب نوں یاد کردا ہویا، متھا ٹیکدا ہویا، پاکستان آرمی نال جڑیاں سنگتاں۔ ادھر آؤ جی، بھٹی صاحب اپنا انعام وصول کرو جی۔ شکریہ چوہدری جنید افضل گوندل، چوہدری یاسر گوندل، چوہدری عمر فیض گوندل۔ ماسکی سائیڈ ہو کے بہہ جا، بہہ جا تھلے۔ ادھر ویکھو جی، بہی کبڈی شانی بٹ پاکستان آرمی حافظ آباد دی دھرتی۔ آئے، کہندا شکر جئی اکھ ساڈی شیراں جئی ٹور نہیں۔ آئے، ہلکا جیہا سریر نوں ٹچ تے منڈا اپنی ٹیم لئی پوائنٹ the وادھا کردا ہے۔ چل بھائی، اگلی کبڈی پاؤن واسطے منڈا تیار بر تیار۔ بلال محسن ڈھلوں، انٹرنیشنل کبڈی پلیئر، کسی تعارف دا محتاج نہیں۔ آر پی او کپ دے وچ شاندار پرفارمنس۔ آؤ جی، شانی بٹ صاحب ادھر آؤ۔ جیہڑا کھلاڑی پوائنٹ حاصل کرے، بہت والے گوندلاں دا اعلان ہے کہ اپنا انعام وصول کرو۔ بن بلا تاڑی مار دیو اک واری، بہت والے تاڑیاں۔ چل بھائی بلال محسن ڈھلوں، تینوں رب دیاں رکھاں۔ آئے ہائے، لگا منڈا ودھ کے حمزہ گجر، لیکن پریس ماریا، ویکھاں گے نمبر کس دے کھاتے جڑدا۔ نمبر جاپھی دا۔ اور کھیڈیا سی، نمبر جاپھی دا۔ ٹونی بس اک جگہ پر۔ اچھا، تیری مہربانی۔ مہربانی، کوئی سانوں گل کرن دے، سانوں سمجھ توں ہلک لا۔ ایڈا ودھیا جاسم وڑائچ نوں جیہڑا جاپھی جپھا کرے گا، چوہدری ریاض نمبردار کھربوجے والے طرفوں 5000 روپیہ انعام دتا جائے گا۔ جیہڑا جاسم گجر نوں، جاسم وڑائچ نوں، جیہڑا سری والے نوں جپھا کرے گا۔ جی، تھوڑی دیر توں بعد بالکل جی، پران خوار پورے پینل دی آمد۔ ہائے اجمل خان ہائے، جو مزہ نسوار میں نہ موٹر میں نہ کار میں، ہائے پٹھان ہائے۔ نعیم خان پٹھان بتیاں دے لاگے بالکل ریڈی، ویکھاں گے کیہڑا نوجوان کبڈی پائے گا۔ کہندا کوڈی کوڈی کردا میں آ گیا میدان وچ۔ آ جاؤ بے ڈکن دی جرات ہے جیہڑے جیہڑے سارے۔ تک تک بھی ایوان تے جاؤں گا، اڈیاں تے جا کے پھر بکرے بلاؤں گا، اڈیاں تے جا کے پھر بکرے بلاؤں گا۔ پکا نشور رنگ جی، ایس ویلے مور پنکھ دی طرف پر ہے، چار جاپھیاں تے بولیا دھاوا۔ ویکھاں گے، آؤ لگا سجی کنی توں منڈا، ٹک لین دی بھرپور کوشش۔ ایڈا تکڑا، ہائے ہائے ہائے، جیہڑا بندہ جاپھیاں تے زوردار تاڑیاں۔ ادھر آؤ جی، ادھر آؤ جی۔ ہو گیا دیکھ۔ آؤ جناب، آؤ۔ یار نہیں ہوتے، گجائی تو کٹ کے سنا۔ ادھر آؤ جی۔ ادھر ویکھو جی، اک واری فیر وقار سپ دی بہی کبڈی، انٹرنیشنل کھلاڑی، 2 نمبر توں منڈا ودھ کے لگا۔ آئے ہائے، ویکھاں گے، آئے ہائے، تگڑا مقابلہ چلدا ہویا۔ بلے بلے، سکے بھج، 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 بھج۔ آؤ لگا منڈا اپنی ٹیم لئی پوائنٹ the وادھا کردا ہویا۔ چوہدری زبیر راجہ صاحب فخر پانڈووال، ہال پیرس فرانس۔ احسان سندھو، پاکستان بلکہ پنجاب پولیس نال جڑیاں سنگتاں، احسان سندھو تاروال دی طرف آئے۔ اگوں ودھ کے منڈا لگا، ایڈا تگڑا سٹاپ، ویکھاں گے۔ اوئے ہوئے، ٹک لین دی بھرپور کوشش، زور چلدا ہویا۔ ہائے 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 ہائے، تاڑیاں مار دو اک واری جاپھی واسطے، تاڑیاں، تاڑیاں۔ ہائے ہائے ہائے، جیہڑا تاڑی نہ مارے، اوہ کبڈی دا شوقین نہیں۔ تاڑی، تاڑیاں۔ ہائے ہائے۔ تگڑا سٹاف احسان سندھو، لیکن پوائنٹ جاپھی دے کھاتے جڑدا ہا۔ ایدھر آؤ جی، سٹے کے اپنا انعام وصول کرو جی۔ ایدھر آؤ جی۔ چل بئی، اگلی پئی کبڈی کھیڈ میدان دے وچ جی۔ ہلکے ہلکے قدماں دے نال اگے ول ودھدا۔ آئے ہائے، آئے ہائے، ادھر ویکھاں، ہلکا جیہا ٹچ، کہندا نا بھائی نا، نمبر لے کے جاواں گا، نمبر لے کے جاواں گا۔ چل بھئی، اگلی کبڈی ہن کون پائے گا؟ حافظ آباد دی دھرتی، پاکستان آرمی نال جڑیاں سنگتاں۔ ایس ویلے شانی بٹ the پئی کبڈی کھیڈ میدان دے وچ جی۔ بٹاں وچ جان سانوں، ڈولیاں تے مان، جھل چھبیلے گبھرو نوجوان، برف لاہے منڈے نے، چار جاپھیاں تے بولیا دھاوا۔ ہن ویکھاں گے پنگا کس دے نال پیندا ہے جی، پنگا کس دے نال پیندا ہے جی۔ چل بھئی، آئے ملک ارشد بوٹا نوں، آئے کھبی کنی توں ٹچ کیتا، لیکن نمبر جوڑدا بٹ۔ ایدھر آؤ جی، بٹ سٹے کے آؤ جی۔ شکریہ چوہدری زبیر راجہ، رئیس صاحب پنڈوان، ہال پیرس فرانس، چوہدری یاسر گوندل، چوہدری جنید افضل گوندل، چوہدری عمر فیض گوندل، فخر دو۔ آہا، ہلکا جیہا ٹچ، اپنی ٹیم لئی پوائنٹ جوڑدا حسنین خان، فخر باڑہ بالیاں۔ ایدھر آؤ جی خان صاحب، ایدھر آؤ۔ استاد لالا فرید فخر باڑہ بالیاں زندہ باد۔ بھائی محمد نواز کرسانہ مانگڑ، نشہ ہدے کوڈی کلاں مانگڑ زندہ باد۔ چوہدری عمر فیض گوندل، چوہدری جنید افضل گوندل، چوہدری یاسر گوندل۔ اگے چلو جی، چوہدری زبیر صاحب بیٹھے پرلے ماڑے چ۔ اوئے کاکا پچھے۔ چل بھئی، راجہ ڈول۔ او بھائی، سٹینڈ نہ لا۔ محمد ناصر گجر صاحب، ہال افضل، بڑی مہربانی، 1000 روپے حوصلہ افزائی، محمد ناصر گجر۔ چل بھئی، اگلی کبڈی کون پائے گا جی؟ لو جی، منڈا وقار سپ دی پئی کبڈی کھیڈ میدان دے وچ جی۔ کہندا کوڈی کوڈی کردا میں آ گیا میدان وچ۔ آ جا بھئی، ڈکن دی جرات ہے جیہڑے جیہڑے سونے۔ ٹچ لا کے بجلی دے وانگ میں تے جاؤں گا۔ ٹکراں تے جا کے فیر بکرے بلاؤں گا۔ 2 نمبر توں منڈا ودھ کے لگا، لیکن کہندا نا پہلاں نمبر لے کے جاواں گا، نمبر لے کے جاواں گا۔ وقار صاحب اپنی ٹیم لئی پوائنٹ the وادھا کردا۔ تشریف لے رہے نیں قابل عزت، قابل احترام پران خوار گروپ جی۔ پران خوار گروپ جناب ملک عامر اعوان صاحب، رئیس پران خوار ہال ساؤتھ افریقہ، ملک نبیل اعوان صاحب، نعمان حسن صاحب، جمال خان صاحب۔ آہا، پران خوار ساؤتھ افریقہ، ویلکم۔ آہا، چل بھائی، او آپا جو، پج او گئے، او منڈا اپنی ٹیم لئی پوائنٹ جوڑدا۔ یار، اگے رش نہ بناؤ، رش نہ بناؤ جی، انٹری گیٹ کلیئر کرو۔ چل بھائی، اگلی کبڈی پاؤن واسطے بلال محسن ڈھلوں، انٹرنیشنل کھلاڑی، تینوں رب دیاں رکھاں، متھا ٹیکدا ہے رب نوں یاد کرنا، ہلکا جیہا ٹچ۔ آ جاؤ جی، ڈھلوں ایدھر آؤ جی۔ ہائے او ڈھلوں آؤ، نعیم خان تسی وی آؤ جی۔ جی، چوہدری قیصر گوندل صاحب، چوہدری یاسر گوندل، چوہدری عمر فیض گوندل، چوہدری جنید افضل گوندل۔ بسم اللہ جی، اپنے مہماناں دی آمد ہے۔ کیا بات ہے جی۔ آہا ہا، ادھر ویکھو جی، اگلی پئی کبڈی، احسان سندھو اک واری فیر اگلی ریڈ دے اپر جی۔ آہا، آئے ہائے، ہائے، سپ دھی نوں لڑے تے وس ماں نوں چڑھے، ہتھ کسے نوں لگے، پھڑے کوئی ہے۔ انج نہیں ہو سکدا جی۔ آؤ جی، ایدھر آؤ جی، اپنا انعام وصول کرو جی۔ سٹیج تے آؤ۔ چل بھئی، اگلی پئی کبڈی کھیڈ میدان دے وچ جی۔ بٹاں وچ جان سانوں، ڈولیاں تے مان، جھل چھبیلا گبھرو نوجوان۔ سبطین خان دی پئی کبڈی۔ آئے۔ پاکستان آرمی نمبر لے گیا جی، منڈا نمبر لے گیا۔ آئے، آئے۔ صدقے دا صدقے۔ ایدھر آ بھائی، ایدھر آ نوجوان، اپنا انعام وصول کرو جی۔ بھائی، تھوڑا پچھے ہویا۔ مولوی صاحب۔ مولوی صاحب، تھلے بہہ جاؤ، بار بار آنے۔ چل بھائی، اگلی پئی، میں چل دھیان رکھدا بھائی، تیرے بندے ہی تو نہیں، دس میں کی کراں؟ چل بھائی، آہا، ادھر ویکھو جی۔ منڈا ودھ کے اگوں لگا شانی بٹ، مقابلہ جوڑدا چلدا ہویا، لیکن کہندا نا بھائی نا، نمبر لے کے جاواں گا، نمبر لے کے جاواں گا۔ ایدھر آؤ جی، سبطین خان، ایدھر آؤ، فخر باڑہ بالیاں، گوندل برادران، بہت بڑے گوندل برادران، وی آئی پی سٹیج تے براجمان، ایہناں دیاں محبتاں، ایہناں دی محبت۔ محبت توں سلام پیش کردا جناب چوہدری عمر فیض گوندل صاحب، چوہدری جنید افضل گوندل صاحب، چوہدری قیصر گوندل صاحب، چوہدری مجاہد شہباز گوندل صاحب، چوہدری یاسر گوندل صاحب، تہاڈیاں محبتاں نوں سلام۔ چل بئی مور پکھ دی طرح پر پھلائے، تینوں رب دیاں رکھاں۔ انٹرنیشنل کھلاڑی، تجربہ کار تے سیانا کھلاڑی، بڑے سوہنے وارے بلال محسن ڈھلوں کہندا نا بئی نا، نا بئی نا، ہتھ نہیں آواں گا۔ حمزہ گجر لگا سی لیکن کہندا نا سی نا۔ ادھر آؤ جی، ڈھلوں صاحب سٹیج تے آؤ۔ بسم اللہ، چوہدری یاسر گوندل، چوہدری قیصر گوندل، فخر بہت، 500 روپے حوصلہ افزائی برائے اناؤنسر۔ چل بئی اگلی پہی کبڈی کھیڈ میدان دے وچ جی۔ آہا، چل بئی، ویکھاں گے، ہائے ہائے۔ سخاوت رندھاوا لگا جی، ہائے ہائے، ویکھاں گے۔ تھلے رندھاوا، ہائے، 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 ٹک لان دی پر زور لگدے پئے۔ ہائے، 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 ہائے۔ نمبر کبڈی، نمبر کبڈی۔ چوہدری حاجی امیر حمزہ صاحب رئیس صاحب اور اپنی آمد تے 1000 روپے حوصلہ افزائی، مہربانی۔ آؤ جی، آؤ، ادھر آؤ جی، سٹیج تے اپنا انعام وصول کرو۔ لگن ہوندا اللہ والے۔ اک منٹ جی، اک منٹ، کبڈی روکیو جی، اک منٹ۔ بلال محسن ڈھلوں نوں علی وڑیچ اگر جپھا کرے تے چوہدری زبیر رانجھا اپنے وقت دے مایہ ناز کبڈی کھلاڑی، ہال پیرس فرانس، 5000 روپے ہر جپھے تے، اک تے نہیں۔ علی، جس جس بندے نوں علی دے ناں نال پیار ہے، کری تے تاڑی مارو۔ ادھر آ راجہ داؤد صاحب۔ چل بھائی، چل بھائی، نعیم خان، نعیم خان۔ ادھر آؤ جی، آ جاؤ جی پٹھان، ادھر آؤ۔ ابراہیم گلو دی طرفوں اوہی پیکج علی وڑیچ واسطے جی، اوہی پیکج اگر تسی بلال محسن ڈھلوں نوں جپھا لاؤ تے۔ چل بھائی، ہائے ہائے، دیکھاں گے، ہائے۔ چل بھائی، وقاص چیتا دی پہی، کبڈی باڑا والیاں دی دھرتی، چار جاپھیاں تے بولیا دھاوا، دیکھاں گے، ودھ کے منڈا کو لگا، لیکن کہندا نا بئی نا، نمبر لگا۔ ادھر آؤ جی چیتا جی، ادھر آؤ۔ استاد چڑیاں سنگتاں، حافظ آباد دی دھرتی، ایس ویلے سندھو کبڈی کلب بھاروال دی طرفوں ریڈ کردا ہویا، چار جاپھیاں تے بولیا دھاوا، سخاوت رندھاوا، ملک ارشد بوٹا، مالی ملی، وقاص بسرا، ویکھاں گے، ملی، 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 پٹ، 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 پٹ۔